ریڈیو صدائے حریت جمع کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ یورپی یونین دے 16 ارکان پارلیمنٹ سن مقبوضہ جموں کشمیر وچ بدترین انسانی صورتحال دے اتے سخت خفگی دا اظہار کیتا ہے۔ یورپی ممبران پارلیمنٹ سن اپنے خط وچ یورپی یونین دے عہدیداراں دے اتے زور دیتا ہے کہ وہ یورپی یونین کو لازمی طور دے اتے مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دے اتے آواز چانی چاہیے۔ یورپی یونین دے قانون سازاں دا خط مقبوضہ جموں کشمیر وچ جاری انسانی بحران دی مسلسل عالمی تنقید دا ایک اور مظاہرہ ہے۔ یورپی یونین کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خطرناک صورتحال دے نمٹن دے واسطے فوری اقدامات کرنے دی ضرورت ہے۔ یورپی یونین دے قانون سازاں دا آخنا ہے کہ تنازع کشمیر خطے وچ امن و استحکام اور سلامتی دے واسطے بہت بڑا خطرہ ہے۔ کشمیری عوام دی مشکلات اور مصائب اور پریشانیاں کو انسانی حقوق دی عالمی تنظیماں سن بھرپور طریقے دے نال دستاویزی شکل دیتی ہے۔ صحافیاں اور انسانی حقوق دے علمبرداراں کو کشمیری عوام دی حمایت وچ آواز بلند کرنے دی وجہ تھی تیزی دے نال نشانہ بنایا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ منمانی اور ظالمانہ گرفتاریاں اور غیر قانونی نظر بندیاں نہ صرف جاری ہیں بلکہ ادھر عوامی اجتماعات تے انعقاد تے اتے بھی ہونے تک پابندی عائد ہے۔ 16 یورپی ممبران پارلیمنٹ تا یورپی یونین کمیشن دے اعلیٰ حکام کو خط وچ آخنا ہے کہ مسئلہ کشمیر ایٹمی ہتھیاراں تھی لیس پاکستان اور بھارت تے بچکار ایک فلیش پوائنٹ ہے، لہٰذا اس مسئلے کو سنجیدگی اور اس کے تاریخی پس منظر وچ حل کرنے دی اشد ضرورت ہے۔ یورپی یونین کو عالمی برادری دی طرف تے کشمیری عوام دے نال کیتے گئے وعدے کو پورا کرنے وچ اپنا کردار ادا کرنا چاہیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ نام نہاد پرامن حالات دی جھوٹی خبراں دنیا دے اگے رکھ کے مسلسل جھوٹا پروپیگنڈا کر رہا ہے۔ یورپی یونین دے قانون سازاں دا خط مودی دی قیادت والی بھارتی حکومت دے واسطے اور زیادہ شرمندگی دی وجہ ہے۔ وقت آ گیا کہ کشمیری عوام دی آواز کو سنیا جلے اور انہاں کو اپنے مستقبل دا فیصلہ کرنے دا موقع دتا جلے تاکہ اس خطے وچ امن و استحکام دے قیام کو یقینی بنانے دے نال نال بے سکون اور پریشان حال عوام کو سوکھتا سا لینا نصیب ہو سکے۔ جڑا مسئلہ کشمیر دے تسویہ طلب رہنے دے نتیجے وچ خطہ غربت تھے تڑے زندگی گزارنے دے اتے مجبور ہیں۔ مسئلہ کشمیر پچھلے 74 سالاں تھے حل طلب ہے۔ لکھاں کشمیری اس مسئلے دی بینٹ چڑھ چکے ہیں اور یورپی یونین دے 16 ممبران پارلیمنٹ تا مسئلہ کشمیر دے حل وچ کردار اور مقبوضہ کشمیر وچ جاری بھارتی مظالم دی طرف توجہ مبذول کرانے دے واسطے یورپی عہدیداراں دے نا خط مسئلہ کشمیر دے حوالے تھی ایک اچھی پیش رفت ہے جڑی حق خود ارادیت تے حصول دے واسطے برسر پیکار اہل کشمیر دی امیداں اور خواہشات دے عین مطابق ہے۔ اپڈیٹ ختم ہوئی۔